محمدی CD سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ہیرو تعطل دعوت خطاب دیتا ہوں ہماری آج کے محفل کے مہمان حضرت مولانا آواز یزدانی، للکار یزدانی، حافظ عبدالرؤف یزدانی صاحب۔ ملتمس ہوں حافظ عبدالرؤف یزدانی صاحب سے وہ آئیں اور اپنا مفصل خطاب فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم۔ میں بڑی دیر دا تانوں دیکھ رہا، اٹھا کے باہر سٹوا دیاں گا، کوئی عمران خان دا ترنا نہیں جلسہ ہے، تسی بھی سٹپنیاں کٹھیاں کر کے اگے با دیندے ہو مولوی دے۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وأصابهم فتحا قریبا۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تسا احباب دے پیش خدمت کیتا ہے، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 26واں پارا
سورت دا نام الفتح، سورت دا رکوع تیسرا، سپارے دا رکوع 11واں۔ اللہ والو، اج دا اے عظیم الشان فقید المثال پیغام اہل حدیث کانفرنس پروگرام، جس دے اندر میرے تو قبل میرے مسلک میری جماعت دے نامور خطیب میری مراد حضرت مولانا قاری محمد اکرم زاہد پٹوی صاحب حافظہ اللہ تعالی اپنے خیالات دا اظہار فرما چکے، اور میرے بعد میرے ہم سفر، ہم اثر، ہم مکتب حضرت مولانا محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی اپنے خیالات دا اظہار فرمان گے۔ میں دیکھ رہا الحمدللہ ثم الحمدللہ کتاب و سنت دے پروانے دا جمع غفیر، جو کہ اس مرکزی جامع مسجد اہل حدیث گوجرہ دے اندر تشریف فرمائے، اللہ علماء دی حاضری تسا تمام احباب دی تشریف آورین و شرف قبولیت نال نواز دے۔ میرے بھائی، میرے برادر، دیکھو اسی سارے ہی اس جگہ تے آئے ہیں کچھ مقصد لے کے، کچھ حاصل کرن دی نیت لے کے۔ اگر میرے بھائی آ کے بھی توجہ، ذہن، دل، دماغ ساڈا قرآن حدیث وال متوجہ نہیں ہوئے گا، آن دا کوئی فائدہ نہیں، جاگن دا کوئی فائدہ نہیں، وقت ضائع کرن دا کوئی فائدہ نہیں۔ میں امید واسق رکھنا ہا کہ انشاءاللہ جب تلک تو سانو اس گھر دے اندر بیٹھنا نصیب ہوئے گا، تب تلک تسی جاگ کے ہمہ تن سراپا گوش بن کے مکمل یکجہتی، کامل انہماک، مکمل استغراق، پوری توجہ دے نال اللہ دا قرآن سنو گے تے صاحب قرآن دا فرمان سنو گے۔ اور دو باتاں میں ضرور کہاں گا حسب عادت، کہ جدو میں قرآن پڑھا تو سارے آنے قرآن نال اپنی محبت دا، اپنے پیار دا، اپنی چاہت دا، اپنی عقیدت و الفت دا پیغام سبحان اللہ کہہ کے دینا ہے۔ اور جدو میری زبان تے آقائے دو جہاں، سرور کون و مکا، ماہ درخشا، حامل فرقا اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک آئے تو سب مل کے کہو کی کہنا ہے؟ صلی اللہ گنگے تے منو کوئی اعتراض نہیں، جنوں رب زبان دیتی ہے او دیتے فرض عین ہے، انہیں کہنا ہے صلی اللہ اجے بھی سارا مجمع نہیں بولے صلی اللہ
علیہ وسلم اور جدو میری زبان تے پیغمبر دے کسے جانثار دا وفادار دا حبدار دا پیروکار دا نام آئے گج وج کے کہنا ہے رضی اللہ تعالی عنہ. اللہ ساڈا یہ بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرما کے کل قیامت نو ذریعہ نجات بنا دے. میرے ذمے جیڑا عنوان لگایا گیا ہے بڑا پیارا عنوان ہے شہادت حضرت عثمان رضی اللہ تعالی. چوانیاں تیلیاں ہی کھڑک دیاں نے 100 دے 500 دے 1000 5000 دے نوٹ بھی تے ذرا بولو نا انہاں نوں نہ کھڑکائی جاؤ. انہاں چوانیاں تیلیاں نوں ذرا انہاں نوں سنبھال کے رکھو تے تسی بولو نا ذرا. اے فرض کفایہ نہیں جڑا تسی سمجھو یہ بول چھڈن تے تہاڈا بھی ادا ہو گیا. جنی جنی محبت جیسے ابا نال او دا ثبوت دینا جے رضی اللہ تعالی عنہ. پروانیوں کون نبی دے صحابہ رضی اللہ تعالی صدقے جاواں قربان جاواں اس ہستی تو جس ہستی دا تذکرہ کرنا میرے ذمے لگایا گیا ہے. پروانیوں قرآن دیو ابا جی آدم علیہ السلام تو لے کے سوائے آمنہ دے لال علیہ السلام دے حضرت عیسیٰ علیہ السلام تک کوئی نبی یا اس نبی دا صحابی انہوں اے شرف تے مقام حاصل نہیں ہویا جیڑا مقام اللہ نے نبی دے صحابی حضرت عثمان نو عطا کر دیتا. او شرف او ایوے کسے نبی دا کوئی امتی ایسا نہیں کہ جیڑا اس نبی دا دورہ دماد ہوئے. اے صرف شرف ہے تے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نوے. اے میرے پیغمبر علیہ السلام دا صرف صحابی یا دماد ہی نہیں بلکہ میرے پیغمبر علیہ السلام دی پھپھی دا بیٹا ہے. اللہ اللہ ایدہ مقام و مرتبہ ذرا اس فقیر دی زبانی نوٹ کر لے آجے. اپنے دل و دماغ نو کمپیوٹر ریکارڈر بنا کے بیٹھو دل و دماغ تے منقش کر کے لے جاؤ. اور دی عظمت میں کی بیان کرا جیدی عظمت ویچ رب نے عرشہ تو قرآن نازل کر دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. آؤ ذرا نوٹ کر لو جگان دے پیر علیہ السلام نو سن 6 ہجری ویچ سارے بولو کنی جنہ گوڑے پھڑے نے منہ تے چادرہ لیا نے اللہ واسطے گوڑے بھی چھڑ دیو تے چادرہ بھی منہ تو لا دیو اللہ دی رضا واسطے. مسجد ویچ اس طرح نہیں بیٹھنا چاہیے. علماء کرام تشریف فرمانے میں اپنی گل نہیں کرتا. ابو داؤد شریف دی روایت ہے آقا علیہ السلام نے اس طرح مسجد ویچ بیٹھن تو منع فرمایا. سن 6 ہجری ویچ جگان دے پیر علیہ السلام نو ایک خواب آیا. آقا نو مکیوں نکلیاں مکے نو چھڑیاں 6 سال ہو گئے نے ہجرت کیتے ہیں. میرے آقا مدینہ منورہ چے تشریف فرمانے. آقا علیہ السلام نو خواب آیا تے دل چڑھیا رب دے حبیب علیہ السلام نے
اس خواب نو اپنے صحابہ دے سامنے بیان کیتا. گوجرے دے بسنے والو، ارد گرد تو آنے والو، کتاب و سنت دی و پروانے ہو. ایتھے مسئلے دی ایک بات نوٹ کر لے آجے. کئی بندیاں دی عادت ہوندی ہے اور تسی اس بات نہ اتفاق کرو گے جڑی میں کہن لگا. وہ ستی اٹھ دے نے تے اجے پیر بھی منجی تو تھلے نہیں لاندے، اٹھ دے ہی کہہ دیں گے منو اج ایسی خواب آئی ہے، اوتھے ہی سنانی شروع کر دیں گے. جگان دے پیر علیہ السلام نے منع فرمایا اس گل تو کہ اگر بری خواب آئے تے اٹھ کے اپنے کھبے پاسے وال اعوذ باللہ لا حول ولا قوت پڑھ کے تھک دیو، کسے اگے بیان نہ کرو. تفسیر یوسف دے اندر مفسرین نے آقا علیہ السلام دے فرمان نال وابستہ گل نقل کیتی ہے. جب تک آن والی خواب اے اہل علم دے اگے ایویں نہیں کو گواندہ ٹبر تے پاگلان دی منڈی جویں دی خواب ویکھن والا اوویں دا اگوں سنن والا اوویں دی او تعبیر کرن والا. آقا علیہ السلام نے فرمایا ہے جب تلک او خواب بیان نہیں کیتی جاندی یا او دی تعبیر نہیں دسی جاندی اس وقت تک او خواب زمین اسمان دے درمیان لٹکیا رہندا ہے. اگر کوئی او دی تعبیر جو بیان کر دے پھر اسے دے مطابق ہی ہو کے رہندا ہے. اس واسطے میرے بھائی سچی خواب دا آنا بھی نبوت دا 40 حصہ ہے. دعا کر اللہ جے کوئی خواب دکھلاوے تے ایسا دکھلائے جدے وچ پیغمبر دی زیارت ہو جائے. سبحان اللہ سبحان اللہ. اے جگان دے پیر علیہ السلام نو خواب آیا تے نبی نو جیڑا خواب ہوندا ہے او رب دی وحی ہوندی. بولو رب دی، بولو بولو رب دی. اینو ایتھے بٹھا دیو پھڑ کے، رب دی وہی ہوندی ہے. جگان دے پیر علیہ السلام نے خواب جیڑا بیان کیتا تے صحابہ دا یقین ہے کہ نبی نو خواب ہی نہیں ہوندا، اللہ دی وہی ہوندی ہے. آقا علیہ السلام فرماندے نے صحابہ میں خواب دیکھے ہے کہ میں بیت اللہ دا طواف کر رہا ماں، مسجد حرام وچ پھرنا ما پیا تے میں صفا تے مروہ دی سائی کرنا پیا. صحابہ دا اشتیاق بڑھیا، شوق بڑھیا کہ ہن اسی مکے جاواں گے تے بیت اللہ دیاں زیارتاں کراں گے تے اسی زمزم رج کے پیواں گے اور اسی حجر اسود نو بوسے دیاں گے، صفا تے مروہ دی سائی کراں گے. دل کردہ جے جان نو تڑی جڈا سر نہیں مارنا دعانے جڈا چھٹاکی دی زبان ہلانی ہے. دل کردہ نہیں بولے اجے بھی کئی سر مار دینے پہ. دل کردہ جان نو جدہ جدہ دل کردہ مکے جان نو سجا ہاتھ کھڑا کرے ہاں، جدہ مدینے جان نو کھبا. اللہ سارے انو لے جا تے جنہ نہیں نہ کیتے سمبڑی آلے رپورٹ تو ہی واپس لے آئی تے اللہ جڑے آمین آندے نے انہاں نو لے جا. ہولی آکھیا جے قبول نہ ہو جائے کیتے اللہ سارے انو لے جا، اللہ بار بار لے جا. اور خدا دی قسم ہے ساڑھے کول تے آ جا کے جگہ ہی ہو نے لوکی دی ایتھے ہی سال بعد بنا کے نا تے پھیرے پا لیں دے نے، ایتھے ہی چاہ پورا کر لیں دے نے تے بناندے بھی ہو نے جیڑے رجسٹرڈ پونڈ ہوں دے نے. تے شام نو بیبی آتے نو پہاڑیاں وکھا لیا تے اہل حدیث میں دعا کر لگا جے دعا تے پتہ لگ جائے گا کدھا جی کردہ جان نو. لفظ پھر سمجھ دیو کنو آندے نے
سارے گوبھی دے پھول ہی بیٹھے ہو ہیں کیوں جی انجی لگتا ہے میں گل کیتی تے انجی میں سپ ہی سونگ گیا سارے اور لفظ پھر سمجھ دیو میسنے بنے ہو نا جان کے پھر دا معنی ادھر آواز آئی ہے کی معنی ہے اور بولو منہ کھولو تھوڑا تھوڑا پھر کی معنی ہے ایک باری پھر بولو تے لو میں دعا کر لگا جے پھر کوئی ایسا کرم کما مولا پتہ لگ جائے گا کیڑا ایتھے ہی پھیرے پان والا ہے تے کیڑا اتھے جان دی آرزو رکھ دے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا کریے طواف بیت اللہ دا پج پج کے نالے حجر اسود چمیے رج رج کے پڑھیے ایک تے لکھ بنا مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا تے فرماندے کی نے گل بڑی پیاری جے پروانیوں لکھ لو ویزے لے کے خلیل دے جان دے نے ڈیرے نا گلے نو پہندہ ذرا سیٹ کرو ویزے لے کے خلیل دے جان دے نے ڈیرے لوکی جان دے نے اوتے چاروں چفیرے واہ نشے نے اوتے شاموں سویرے اگلے جملے تے پتہ لگنا کدھا جان نو جی کردا ہے ساڈی پھر فلیٹ اڑا مولا ساڈی پھر فلیٹ اڑا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا پروانیوں قرآن دیو اگلی گل سنوالی جے خدا دی قسم ہے اور لکھا من سونا ہووے لکھن دے کابالے فرمان دے نے آڈیو پیپسی کولے کس کم دے ایتھے مہمان آئے تھے پوچھنے ہیں کی بھی نہیں سیون اپ سپریٹ کوک پیپسی یا بڑیاں والی مرینڈا اے چپ کرو سٹپنیوں تسی یا کترینہ کیف والی سلیس یا کے سٹنگ کیڑی پینیاں او پوچھنے آنا کہ ڈیم تے جا کے ٹوبیاں لوان دے ہو او پوچھنے آنا بولو تے صحیح تے میں کی آنا سونی کے زانی کھولو او ڈیو پیپسی کولے کس کم دے ڈی توجہ ہے میرے وال اور ڈیو پیپسی کو یزدانی صاحب علماء کرام نوٹ کرے آجے جملہ ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے ساڑے وقت دے ہنجو تا تھم دے حرم پوڑیاں پھر چڑھا مولا پھر کوئی ایسا کرم مل کے ذرا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا تے اگلی گل سن لینا ذرا جیڑے مسجد نبوی میں نعرے نے تو دی ایتھے ہی بنا کے نا مدینہ ایک لیٹرین دے اندر وڑ جاندے ایک بار کھلو جاندے
وہ اندر ہی لگا ہی وہ باہر ہی لگا ہے تیرا دی حال ہے نا تے ساڑھے کولو پوچھو ساڑھے کولو جڑے مسجد نبوی میں نعرے نے تیری رحمت باغ کھلارے نے اہل حدیث دا مرکز اہل حدیث دا پیغام جڑے مسجد نبوی مینارے نے تیری رحمت باغ کھلارے نے تھاما ملیاں نبی پیارے نے نالے صدیق فاروق سہارے نے اوتھے کملے وانگو رلا مولا اوتھے کملے وانگو رلا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا تے تسی بھی سارے جیڑے زندہ زندہ بول لو تسی بھی سارے اللہ تو انو زندہ رکھے جگان دے پیر علیہ السلام نے خواب بیان کیتا صحابہ نے تیاری شروع کر دی تھی 1400 صحابہ کنے 1400 صحابہ اینا مکات آکے مدینے تو باہر نکلی ہے اگے مکات جگہ آن دی ہے اتھے آکے احرام بن لینے چل دے سفر تے کر دے حدیبیہ دے میدان چے پہنچ دینے ایتے جدو پہنچے جگان دے پیر علیہ السلام دی سواری بے جان دی ہے صحابہ اگے بڑھ کے سواری نو اٹھان دی کوشش کر دینے چھڑیاں مار دینے اپنا وصلان دینے سواری نہیں اٹھ دی جگان دے پیر علیہ السلام فرمان دینے حابیسہ حابیسہ الفیل حابیسہ الفیل اے میرے صحابہ انو کچھ نہ کہو اے آپ نہیں بیٹھی انو انہیں بٹھایا جنہیں ہاتھیاں نو بٹھا دیتا زی صحابہ پیچھے ہٹ جان دینے میرے آقا علیہ السلام نو اطلاع مل دیئے جیڑے مکے والے نے انہاں ارادہ کر لیا سانو مکے وچ داخل نہیں ہون دینا جگان دے پیر علیہ السلام نو جدوں یہ اطلاع مل دیئے آپ اپنے صحابہ نو جمع کر کے جگان دے پیر علیہ السلام صحابہ نال مشورہ کر دینے بولو کی کر دینے علماء کرام ذرا توجہ میرے وال آقا کی کر دینے آمینہ دے لال نو بھی رب نے آرڈر دیتا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ اے میرے محبوبہ کوئی ایسا مسئلہ پیش آ جائے اپنے صحابہ نو بلا کے انہاں نال مشورہ کر لیا کر انہاں نال صلاح کر لیا کر کلیاں ہی اپنا حکم نافذ نہ کر دیا کر اپنا
فیصلہ مسلط نہ کر دیا کر وشاورہم فی الامر اے سونیا مشورہ کر لیا کر جگاں دے پیر علیہ السلام نے ابو بکر و عمر و عثمان و علی دیگر صحابہ نو اکٹھیاں کر کے آقا فرماندے نے پروانے ہو منو انج کر کے اطلاع ملی ہے مکے والیاں سانو اگے جان تو روک دیتا ہے آندے نے مکے دی حدود وچ داخل نہیں ہون دینا اے میرے صحابہ مشورہ دیو کی کرنا ہے صحابہ مشورہ دین دینے آقا جی کسے نو اپنا سفیر بنا کے مکے وال بھیج دیو نام آندہ جناب صدیق اکبر دا رضی اللہ تعالی عنہ حضرت صدیق عرض کر دے میں آقا جی میری جگہ تے عمر نو ٹوڑ دیو آنکھو رضی اللہ تعالی جیڑا عمر دا یار ہے پھر آکھے رضی اللہ تعالی ذرا گرج کے آکھے رضی اللہ تعالی آقا فرماندے نے عمر تیرا نہ آگے آئے حضرت عمر عرض کر دینے محبوب جی تو انو میریاں طبیعتاں دا پتہ آقا جی منو نہ ہی کلو تے چنگی گل اگر نو نہ تڑنگ پھڑنگ کیتی تے میں معاف کرنا اور بولو تو صحیح پروانے ہو حضرت عمر آندے نے جے کم بندہ ہویا بھی تد بھی رہ جانا جے آقا جی منو نا ہی کلو آقا سونے میں ایک نا پیش کرنا ماں جدے نال تسی بھی اتفاق کرو گے صدیق بھی اتفاق کرے گا دیگر صحابہ بھی اتفاق کرن گے جگاں دے پیر فرمان دے نے عمر دس کی دا نا ہے عمر آندے نے سونے عثمان بن عفان نو کل دے وہ جگاں دے پیر فرمان دے نے او لوکو اے عمر او عمر جدی زبان تے رب دی وہی بول دی ہے جدی زبان تے فرشتے کلام کر دینے جدو حضرت عثمان دا نام آیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آندے نے سر تسلیم خم جو مزاج آقا میں آئے آقا جی جی میں تو اڈا ڈرے میں ہی تیار ہاں او گوجرے دے بسنے والو آج پہلا دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نبی دا وزیر بن کے نبی دا مشیر بن کے پیغمبر دا سفیر بن کے آقا دی طرفوں مکے وال جا رہے نے آقا دا پیغام لے کے مکے وچ گئے نے مکے والے آوے کیا عثمان لگا آرے آئے انہا جگہ خالی کر دیتی ہے آندے نے عثمان جم جمع عثمان آکی میں آئے اہلن سہلن مرحبا آکھیا حضرت عثمان رضی اللہ تعالی انہو بے جاندے نے تے گاندے نے او مکے والے ہو میں اپنے نبی دی طرفوں ایک پیغام لے کے آیا اور تسی غلط فہمیاں دا شکار ہو گئے ہو اسی جنگ لئی لڑنا ہے اسی کوئی لڑائی دا ارادہ نہیں لے کے آئے اسی کو حملہ آور نہیں ہونا ہے اسی تے عمرے دا ارادہ لے کے آئے ہاں اسی تے بیت اللہ دیاں زیارتاں دی نیت لے کے آئے ہاں صفا تے مروہ دے عیسائی کرن واسطے آئے ہاں او مکے والے ہو اسی لڑن نہیں آئے لڑائی دے ارادے نہیں لے کے آئے اس وجہ تو گل سن لو میرے نبی نو آن دیاں اجازتاں دیتیاں جان اسی عمرہ کر کے واپس چلے جاواں گے اے آندے نے عثمان گلے وے اور تینوں صرف اجازت ہے تیرے نبی نو آن دی اجازت نہیں تو کلائی طواف کر لے زمزم رج کے پی لے صفا تے مروہ دی سائی بھی کر لے ادھروں ایک گلہ ہو رہی آنے ادھروں ایک صحابی میرے آقا نو بول کے آندہ اے آقا جی عثمان بڑیاں عظمتاں والا عثمان بڑیاں عزتاں والا عثمان بڑے مقام والا عثمان بڑیاں شانہ والا آقا فرما
فرماندے نے کی گل ہے آقا جی اسی تے ایتھے ہی بیٹھے رہ گئے ہاں عثمان کلا ہی طواف کردہ ہوئے گا کلا ہی صفا تے مروہ دی سائی کردہ ہوئے گا جگاں دے پیر فرماندے نے او یارو ملو عثمان تے اینا اعتماد ہے عثمان تے منو اینا یقین ہے او ساڑھے بغیر کلا بیت اللہ دا طواف نہیں کر سکدا ساڑھے بغیر صفا مروہ دی سائی نہیں کر سکدا ادھروں اے آندے نے عثمان تے نو اجازتا حضرت عثمان فرماندے نے ہوئی نہیں سکدا میرا نبی ہوتے ہی بیٹھا روے میں کلا ہی طواف کر لواں میں کلا ہی زیارتہ کر لواں کلا ہی سائی کر لواں کہن لگے ساڑھی شرافت و نجائز فیدہ اٹھایا ہی ان تینوں واپس جان دیاں اجازتاں بھی نہیں ادھروں افواہاں پھیل گئیاں عثمان نو شہید کر دیتا گیا اور گوجرے والیا رب دا واسطہ دے کے پوچھنا چاہنا اہل حدیث دی نہیں دیوبندی دی نہیں بریلوی دی گل نہیں نبی نو خبر ملی عثمان نو شہید کر دیتا گیا تے کر دیتا گیا سی بولو یار شک پہ گیا جے گل چے نبی نو اطلاع پہنچی عثمان نو شہید کر دیتا گیا بین الاقوامی طور تے ایک قانون اصول ہے ملکان دے اندر جنی مرضی جنگ ہوندی ہوئے کوئی ملک کسے ملک دے سفیر نو قتل نہیں کر سکتا جگان دے پیر علیہ السلام نو دکھ پہنچیا انہا چنگا نہیں کیتا انہا زیادتی کیتی ہے آقا علیہ السلام نو خبریں ملی ہے عثمان شہید کر دیتا گیا میرے آقا فرمان دینے ابو بکر و عمر اے علی اے دیگر صحابہ ادھر میرے قریب آؤ میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرو جے عثمان شہید کر دیتا گیا اسی بھی اسے راج شہید ہو جاوانگے یا عثمان دا بدلہ اسی لوانگے جگان دے پیر علیہ السلام انج کر کے اپنا ہاتھ مبارک اگے کر دینے ادھروں میرا صدیق آیا ادھروں میرا فاروق آیا ادھروں میرا علی آیا ادھروں دیگر صحابہ آئے ایک صحابی بول کے آندہ ہے کاش اس وقت عثمان بھی ہندہ جگان دے پیر علیہ السلام نے اپنا دست مبارک اگے کر کے اپنے ہاتھ تے اپنا دوسرا ہاتھ رکھ کے آقا فرماندے نے صحابہ جیتے عثمان زندہ ہے میں او دے والوں بیعت پیا کرنا ہاتھ میرا نہیں جے اے ہاتھ عثمان دا ہاتھ جے او گوجرے والے میں تیرے کولوں پوچھنا چاہنا اور جدے ہاتھ نو نبی اپنا ہاتھ قرار دے وے او ہاتھ جہنم ویچ جا سکتا آواز نہیں آئی اوہ او ہاتھ نو اگ ساڑ سکتی ہے نبی اپنا ہاتھ آکھے تے رب نبی دے ہاتھ نو اپنا ہاتھ آکھے انج کر کے میرے وال تک کیا جائے ذرا انج ہاتھ تھلے آقا دے اتے ہاتھ 1400 صحابہ دے کنے بولو تھلے ہاتھ نبی دا اتے ہاتھ صحابہ دا عرشاں تو آواز ہوں دی ید اللہ آئی فوق ایدیہم ایک باری پھر درہ عثمان نو منن والے پھر کہنے ایک دفعہ پیغمبر نو منن والے پھر کہتے ایک دفعہ اللہ اندن ید اللہ فوق ایدیہم اے میرے محبوبہ تھلے ہاتھ تیرا اتے ہاتھ 1400 صحابہ دا اینا دے اتے ہاتھ میں عرشاں والے رب دا توا یزدانی شہید اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل کر دے کہہ دیو آمین میرا قائد کی گل کر گیا اللہ اللہ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن
بابا جی اللہ قبر منور فرمائے اور لوکاں دے بابے ہیر لکھ گئے نے ساڈے بابے قرآن دی تفسیر لکھ گئے نے قسمت اپنی اپنی آنکھو قسمت مقدر نصیب رانجے نو ہیر لے گئی ملا نو کھیر لے گئی کسے دے حصے کھیر آئی کسے دے حصے ہیر آئی تے اہل حدیث دے حصے رب دا قرآن آیا نبی دی حدیث آئی آکھو سبحان اللہ جیڑا ہیر نال دا وہ نہ بولے جیڑا قرآن حدیث نال دا کہے سبحان اللہ ہاتھ تیرے تے لوکاں دے بابے ہیر لے گئے ساڑھے بابے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے پروانیاں میرے وال ویزرہ میرے وال تکلا ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن کون کہہ رہا ہے اور بولو کون کہہ رہا ہے اللہ کہہ رہا ہے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر انان دے ہاتھ ہے ساڑا اوپر انان دے ہاتھ ہے ساڑا اے سانوں نے بڑے پیارے روضہ پاک نبی دے اندر روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو کفر و رین انان دے دشمن کہر نصیب جنانو میرے آقا علیہ السلام بیعت لہ رہے ہیں ادھروں آواز ہوں دی ہے ید اللہ فوق ایدیہم سونے تھلے ہاتھ تیرا اتے ہاتھ میں رب دا صرف ہی بس نہیں اللہ فرمان دینے لقد رضی اللہ عن المؤمنین آواز آئے سبحان اللہ دی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتح قریب سبحان اللہ سبحان اللہ اللہ فرمان دینے لقد رضی اللہ البتہ تحقیق راضی ہو گیا اللہ کنہ دے عن المؤمنین مومناتے بولو کنہ دے اللہ آج بھی کئی آندے نے اسی مومنا اللہ تو وضاحت کر دے فرمایا یزدانی میں تے واضح کر دیتا ہے میں تے ڈھنکے دی چھوٹ علی اعلانیہ بیان کر دیتا ہے میں کنہ تے راضیاں اِذْ یُبَایِعُونَکَ تحت الشجرہ جڑے درخت دے تھلے بے کے تیرے ہاتھ تے بیعت کر رہنے فَأَنزَلَ السَّکِینَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتَحً قَرِیبًا سبحان اللہ سبحان اللہ ادھروں ایک گل ہو گئی ادھروں مکے والے اپنا ایک بندہ ٹوریا ایدہ نائے عروہ سقفی اے آیا تے جگان دے پیر علیہ السلام دی خدمت وچ پہنچیا بے کے انج نظارہ کردہ تے کئی بندیاں دی تو انہوں پتہ عادت ہوں دی یہ گل کردیاں نا جڑا نال بیٹھا ہے وہ دے ہاتھ تے ہاتھ مار دینا ہاتھ مار کے
موڈے تے کندھے تے گوڈے تے ہاتھ مار کے اشارہ کر کے گل کرنی ایویں ہی نا اینو عروہ نو بھی عادت سی یہ گلاں کردا کردا اپنا ہاتھ اگے کردا کردا اپنا ہاتھ میرے پیغمبر علیہ السلام دی داڑھی دے کول کھڑدا تے آقا دے مگر عروہ جیڑا ایدہ پتیجا کھڑا انہیں اپنے چہرے تے وہ لوہے دی ٹوپی پائی ہے جویں نقاب پایا ہوندا انج کر کے ایک کھڑا ہے ہاتھ وچ برچھی ہے تیز نیز ہے جدوں اے عروہ گلاں کردا کردا اپنا ہاتھ اگے کردا اے نبی دا صحابی آقا دا پروانہ اس نیزے دی جیڑی چونج او نوک عروہ دے ہاتھ تے ماردا خبردار اپنا ہاتھ پیچھے رکھی پلید ہاتھ نبی دی پاک داڑھی نو نہ لائیں اے نہ انج کر کے ویندا اے بندہ بڑا تیز ہے مگر کھلوتا اے پھر گلاں کردا کردا پھر ہاتھ اگے کردا او پھر نیزے دی نوک ماردا اے پھر پیچھے کر لیندا اے پھر گلاں کردا کردا اے پھر ہاتھ اگے کردا عروہ دا پتیجا اینو پھڑ کے بالو بارا گاترا ہی چھڈ دیا جنوں اے تو اٹھیا ادھر گیا تے ادھروں پھر ادھر پڑکدا آ رہا جلسہ کوئی اداب ہوندے رہے جلسے دے اے دی وجہ تو توجہ ہٹ جاندی یہ بندے دے ذہن چوں گل نکل جاندی ہے پھر تسی کہہ دیندے ہو جی مولوی نے فتویٰ لا دیتا ہے جگاں دے پیر علیہ السلام دی داڑھی دے کول ہاتھ کھڑ دے پیا انہیں عروہ دے پتیجے پیغمبر دے صحابی نے تیجی وری زور نل مارے آتے آکھیا اور تینو پتہ نہیں پیا لگدا میں تینو 2-3 وری وارننگ دے چکے آواں خبردار ان جے ہاتھ اگے کیتا تے ہاتھ کٹ کے سٹ دے وانگا اے عروہ آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم اینا تیرا ساتھ نہیں دینا کیونکہ کوئی کسے قبیلے دے کوئی کسے قبیلے دے کوئی کسے برادری دے کوئی کسے علاقے دے ایک قوم دے ہون ایک برادری دے ہون برادری برادری دا منہ ویکھ کے لڑ دی ہے ایک دوسرے دا منہ مار دا ہے ایک دوسرے والوں ویکھ کے سارے ہی تیار ہو جاندے نے انہاں تیرے نال وفا نہیں کرنی ادھروں نماز دا ویلا ہو جاندا ہے وضو دا وقت ہو جاندا ہے صحابہ پانی لے کے آوندے نے میرے آقا علیہ السلام نو وضو کرواندے نے جگاں دے پیر علیہ السلام وضو فرماندے نے عروہ کی منظر تکدا ہے جدو آقا وضو کر رہے ہیں تے وضو دے پانی دے چھٹے صحابہ زمین تے نہیں ڈگن دیندے آقا جدوں اپنا لب سٹ دینے صحابہ آقا دا لب جیڑا انہوں بھی زمین تے نہیں ڈگن دیندے صحابہ لب نو او پانی نو اپنے جسمہ تے مل دینے جدو عروہ منظر ویندہ اٹھ کے چلا جاندہ ہے منہ انہیں سٹے آئے مکے والے آندے نے جویں گیا سی ہمیں واپس نہیں آ رہا پتہ نہیں یہ دے دے بھی کو اثر ہو گیا ہے آندے نے عروہ اوے آئے تے کی ڈیریاں لے کے آئے کیڑیاں خبرہ لے کے آئے بابا جی ترجمانی کر گئے میں آندے نے کہے عروہ سقفی قریشان جا کے ایک باری پھر ذرا صحابہ دے پروانے پھر کہہ دیں کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا زمانے جے ایسی مثالی نہیں ملدی زمانے جے ایسی مثالی نہیں ملدی جی میں محمد دے یارانو ڈٹھا اندھے نے کی ویکھ کے آیا اندھے وضو قطرے گردے او پج پج کے پکڑن
وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نل مل دے رخ سارانو ڈٹھا او گرے توک دی ایک چھٹوی نہ زمین اتے میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا بس جے تھک گیا تو پھر مولیاں دا اللہ ہی حافظ اللہ انہاں دا پیار قبول فرمائے کوئی گل نہیں گڈی پہلی باری سڑک تے آئے تے او سجے کھبے ہو ہی جاندی ہے ڈول ہی جاندی ہے ایسی کوئی گل نہیں اللہ انہاں دا پیار قبول فرما ہے اور تو اڈے طرح گوبھی دے پھول بن کے تے نہیں نا بیرے کم از کم بول کے بخا دیتا ہے اللہ صحابہ دا دیوانہ بنا دے صحابہ دا پروانہ بنا دے صحابہ دے نال محبت کرنے والا بنا دے اور کون عثمان سن لے حدیث کو لو جگان دے پیر علیہ السلام آقا علیہ السلام اپنی ایک بیٹی دیتی ہے جدا نام حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ جنگ بدر دے موقع تے رب نو پیاریاں ہو جاندیاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آقا ادھروں واپس آ رہے نے بدر دے میدان چو آقا مدینے وچ داخل ہوندے نے کدی آقا سجے ویندے نے کدی آقا کھبے ویندے نے کدی آقا پھر سجے ویندے نے پھر آقا کھبے ویندے نے ایک صحابی گل سمجھ جاندا آندا محبوب جی بار بار تک دے ہو پے آقا فرماندے نے او پروانے ہو سارے ہی آئے نے نہ تے میرا عثمان ہی نظر آ رہا ہے نہ میری رقیہ نظر آ رہی ہے صحابی جواب دیندا محبوب جی تو اڈی بیٹی رقیہ تو اڈا رات تک دی رب کل چلی گئی ہے انہاں نو جنت البقیع چے دفن کیتا جا رہا ہے حضرت عثمان قبرستان دے اندر موجود نے آقا فرماندے نے دلونی علی قبرہا منو رقیہ دی قبر تے لے چلو آقا بھی پہنچ جاندے نے آقا دعا فرماندے نے حضرت عثمان روئی جا رہے نے روئی جا رہے نے حضرت عثمان آنسو بہائی جا رہے نے جگان دے پیر علیہ السلام انج کر کے دستے شفقت کندے تے رکھ دے نے آقا فرماندے نے عثمان کیوں رو رہے آئے حضرت عثمان عرضہ کر دے نے آقا جی ایک تے نبی دا میں صحابی تو اڈا سا آقا جی ایک لوکاں دے اندر ایک ہور گل مشہور سی لوگ جس وجہ تو منو جان دے پہچان دے سن لوکی آندے سن نبی دا جوائی جا رہے آئے پیغمبر دا دماد جا رہے آئے پیغمبر دی بیٹی دا خامد جا رہے آئے آقا جی آج وہ ساتھ ٹوٹ گئے آئے آقا جی آج وہ رشتہ ٹوٹ گیا ہے آج دے بعد کوئی ایک گل نہیں کہے گا میرے آقا علیہ السلام نے جدو ایک گل سنی آقا فرماندے نے عثمان پریشان نہ ہو عثمان غم زدہ نہ ہو رقیہ فوت ہو گئی ہے میں کلثوم دی پہن تیرے نکاح وچ دے دینا وا اللہ اللہ وقت گزر دا گیا ٹائم ننگ دا گیا ویلا گزر دا گیا ایک دن دا وقت ہے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے زید بیٹیا آ گوشت آیا فلاں صحابی نے تحفہ بھیجیا سالن تیار ہو گیا لے برتن چے پالا جا کے میری بیٹی امو کلثوم نو دیا حضرت زید گئن اے برتن سالن والا لے کے گئن تے جا کے کیویں دین انج دسترخوان لگا کھانے چنے پین
ادھر حضرت عثمان بیٹھے نے، ادھر پیغمبر دی پیاری بیٹی حضرت ام کلثوم بیٹھیاں نے۔ حضرت زید کدی حضرت عثمان وال ویندے نے، کدی حضرت ام کلثوم وال ویندے نے، پھر حضرت زید حضرت عثمان وال ویندے نے، پھر ام کلثوم وال ویندے نے۔ انج کھلوتیاں کھلوتیاں کافی ویلا گزر گیا، جدوں واپس جاندے نے آقا فرماندے نے، او زید پتر اتنی دیر کیوں کر رہے ہیں، کی وجہ بن گئی؟ حضرت عثمان جواب دیندے نے، اے سونے آقا اج میں جیڑا منظر ویکھ کے آیا، اس تو پہلے میں کدی بھی میں دا منظر نہیں ویکھیا۔ اج تے انج جاپدا سی جویں آسماناں تو فرشتیاں دی جوڑی اتر آئی ہے۔ آقا فرماندے نے، اے زید بیٹیا کی گل کرنی چاہنا؟ آقا جی انج کر کے عثمان پیارا بیٹھا، انج کر کے تواڈی پیاری بیٹی ام کلثوم بیٹھی، او گجرے والے او گل سن لو نا ذرا، اس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا، ماپیاں نو جدوں خبراں پہنچن تیاں سکھی وس دیاں نے پیاں، ماپیاں دے دل باغ باغ ہو جاندے نے، ماپیاں دے سینیاں وچ ٹھنڈا پہ جاندیاں نے، ماپیاں دے سینے ٹھر جاندے نے، ماپے ہاتھ چوک کے دعاواں کرن لگ پیندے نے، اللہ میری تی نو آباد رکھی، اللہ میری تی نو شاد رکھی، اللہ ساڈی تی نو خوش رکھی، اللہ نظر بد تو بچائی۔ اور گوجرے والیا زید نے بیان کیتا، میرے نبی نو انی خوشی چڑھی، انی خوشی ہوئی، انی خوشی ہوئی۔ آقا فرماندے نے، زید ابو بکر نو بلا کے لیا، عمر نو بلا کے لیا، علی نو بلا کے لیا، انجا کے پہ گئے۔ آقا فرماندے نے، زید بیٹیا جیڑی گل اگے سنائی انہاں دے سامنے پھر سنا۔ حضرت زید آندے نے، آقا انج ویکھ کے آیا جویں آسماناں تو فرشتیاں دی جوڑی اتر آئی سی۔ آقا مسکرائی جا رہے نے، آقا خوش ہوئی جا رہے نے۔ پھر آقا فرماندے نے، زید ایک وری پھر سنا۔ حضرت زید پھر سناندے نے، میرے آقا آندے نے، اللہ میں عثمان تے راضی تم ہی راضی ہو جاؤ۔ اج دا کوئی کالے بوتھے والا اٹھ کے آکھے کہ عثمان دا ایمان نہیں سی، اور کسے کتے دے پونکن نال صحابہ دی شان وچ کمی آ سکتی؟ گج کے بولو، آ سکتی؟ رب نے کہہ دیتا رضی اللہ عنہ۔ ایک باری پھر آکھو، اللہ آندے نے میں راضی اے دیتے اے راضی، تے بکواس کرن والا کردہ پھرے انہاں دی شان چے کمی ہونی ہے؟ اجلو آمینہ دا لال او دی زندگی وچ 20 مرتبہ جنت دی بشارت دے وے، کنی باری؟ اور نبی دی ایک باری کہہ دے، کعبہ دے رب دی قسم ہے، زمین و اسمان دا نظام درم برم ہو سکتا ہے، اسمان دا سورج بے نور ہو سکتا ہے، چن جیڑا بے نور ہو سکتا ہے، ستارے جڑے نے چڑھ سکتے نے، زمین و اسمان دا نظام درم برم ہو سکتا ہے، لیکن پیغمبر دی زبان چو نکلی گل کوئی آکے غلط ہو سکتا نہیں ہو سکتا۔ نبی دی کیڑی زبان ہے، وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرے آقا علیہ السلام نے آکھیا
اے عثمان میں تیرے تے راضی پروانیوں قرآن دیو رب دیاں مرضیاں حضرت ام کلثوم بھی فوت ہو گئیاں حضرت عثمان روئی جا رہے ہیں حضرت عثمان روئی جا رہے ہیں آقا فرماندے نے عثمان کیوں رونا ہے پیا عرض کر دینے آقا جی اللہ دیاں مرضیاں اگے تسی ایک بیٹی دے بعد دوسری بیٹی نکاح چ دیتی لوگ پیران دے سن اور نبی دا دورہ جوائی جا رہا ہے نبی دا دورہ دماد جا رہا ہے آقا جی اج پھر وہ رشتہ مک گیا جگان دے پیر علیہ السلام فرمان دے میں اے پیارے عثمان ہن تے میرے وس دی گل بھی نہیں رہی اگر میں محمد دیاں 40 بیٹیاں ہوندیاں او یکے بعد دیگرے فوت ہوندیاں جاندیاں میں واری واری ساریاں تیرے نکاح وچ دیندا جاندا اوے شرف تے عثمان نو ہے جیدے بارے آقا ممبر تے کھڑے ہو کے اعلان کر رہے نے عثمان فی الجنہ مسجد نبوی دی جگہ خریدن دی واری آئی سارے پیسے میرے عثمان نے دیتے رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے عثمان میں جنت دی ضمانت دینا ایک ویلا آیا او کنواں خریدیا گیا فرمایا کیڑا پیسے دیندہ حضرت عثمان مجمع چوٹ کے آندے میں یا رسول اللہ کسے کو لو پیسے نہ لے آجے میں عثمان کلا ہی دے دینا آقا فرماندے نے میں جنت دی ضمانت دینا ادھا کنواں پھر خریدیا آقا فرماندے نے میں جنت دی ضمانت دینا اور لوگوں گل سن لو تبوک دی واری آئی میرے آقا ممبر تے کھڑے نے آقا فرماندے نے مال دی لوڑ ہے حضرت عثمان عرض کر دینے آقا جی میں 100 اونٹ دینا کننا آج اونٹ دی قیمت لاؤ ہاں کم از کم 2.5-3 لاکھ ایک اونٹ دی قیمت دے حساب نال 100 اونٹ آقا فرماندے نے عثمان میں جنت دی ضمانت دینا حضرت عثمان آقا فرماندے نے اجے ہور بھی لوڑے اور یاراں تے مان ہوندا ہے بولو یاراں تے یاراں تے مان ہوندا نبی نو اینا مان ہے آقا دے دل وچ اینا مان ہے آقا کئی جا رہے نے عثمان اگوں جواب نہیں دیندا عثمان بھی اعلان کری جا رہا ہے تے کہن والا کی آندا شرم و حیا نال زندگی نبائی جس ایک باری پھر آکھو اور شرم و حیا نال زندگی نبائی جس دولت اسلام دی خاطر لٹائی جس دیوے چندہ اونٹان دی قطار ویکھ لے دیوے چندہ اونٹان دی قطار ویکھ لے نبی دے صحابہ چارے یار ویکھ لے اینا چواں نال کر کے پیار ویکھ لے اے پنجابی چ آندے نے جیڑا کسے دا کانا ہوئے نا او پرے چے او دی گل دا جواب دے سکدا اے عثمان نو گلاں کر دیا بقول مولانا نثار صاحب دے پھر تو انہوں پتہ ہے حضرت نثار صاحب اپنی آئی چی آئے ہوں تو پھر ننگی تلوار واس دیئے وہ آندے نے اے چولو اے شرم نہیں جی ہوں دی اے عثمان نو گلاں کر دیا اے تو اڈے علی دے بیاہ تے پیسے عثمان نے دیتے چولو گالیاں کٹنیاں جے پہلا پیسے واپس کرو اے علی دے بیاہ تے پیسے کنے دیتے بولو
اور تواڈے وال ادوں دا قرض لگا آنڈیا جے تسی گل نہیں کر سکتے جے کرو گے تے ایسا کرن دینی لوکی آندے نے اے یزدانی مڑ جا قانون بڑا سخت آ گیا کہ نبی ابراہیم دے دور نالوں بھی سخت آ گیا اور جس قانون وچ صحابہ دی عزت نہیں او قانون میری جُتی دی نوک دے وے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جیڑا عثمان دی نبی دے یاراں دی حیا نہیں کرے گا یزدانی اونوں معاف نہیں کرے گا میں برملا علی اعلانیہ ڈنکے دی چوٹ جتے رب دی توحید بیان کراں گا نبی دی رسالت بیان کراں گا برملا صحابہ دی شان بیان کرتا رہا گا تکبیر صحابہ کون مصطفیٰ مسلک حق اہل حدیث حقی جمعیت اہل حدیث پاکستان اہل حدیث یوتھ فورس پاکستان حافظ عبدالرؤف صاحب یزدانی علماء اہل حدیث شہداء اہل حدیث شہدائے اہل حدیث کہہ دیو زندہ زندہ کہہ دیو اور زندہ زندہ بول لو اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں نازل فرما میرے برادر اور اللہ دی قدرت ہے آہا جوڑیاں رب رلاندا اسی انجی کٹھے جیویں ہن بیٹھے ہیں یزدانی صاحب بھی حافظ پسروری صاحب بھی آپ فقیر بھی ایویں اسی کٹھے بیٹھ کے بخاری تے مسلم بھی پڑھ دے رہے ہیں دعا کر اللہ جب تک زندہ رکھی اسلام دا کم لیندا رکھے اوے ہورانو ہوراں تے فخر ہے اسی اس گل تے فخر کرنے ہاں تحدیث نعمت دے طور تے اللہ لوکی ہورانو راضی کر دینے اسی تیری رضا دی خاطر ٹرنے ہاں تے رب دی رضا تے راضی ہو چلو زبان نہ ہلاؤ سیری مار چھڈو راضی ہو ہاتھ کھڑا کرو ہاں راضی ہو اللہ اسی تیری رضا تے راضی ربا تو بھی راضی ہو جا گل کدھر ٹر پئی شہدائے اہل حدیث دی پروانیوں گل میں کدھر کھڑا تے کدھر نہ کھڑا کیڑی سناواں تے کیڑی نہ سناواں اور میرا تے قائد یزدانی شہید رحمت اللہ علیہ ایک گل کہنی اور لوگو صحابیاں تے وہابیاں دا گہرا تعلق ہے اور صحابیاں تے وہابیاں دا بول لو صحابیاں تے وہابیاں دا اور گہرا تعلق ہے نہیں ہو یقین ہوندا جنت البقیع جیا ایسے عثمان دے قدماں چے ستا تے علامہ احسان ستا تکبیر سورج چاند رہے گا ہاتھ چوک کے جواب دے وہ غیرت مند ہاتھ چوک کے ذرا اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں نازل فرما آ قرآن میرے ہاتھ وچ جے میں گل اپنے کولوں نہیں جے کر لگا عام دی ریکارڈ ہے گل حضرت پسروری صاحب یزدانی صاحب نوٹ کرو تحصیل نوشہرہ ورکاں دے اندر حضرت یزدانی شہید حضرت علامہ شہید رحمت اللہ علیہ تقریر کر دیا یزدانی شہید دے الفاظ نے اللہ موت تے ساریاں نو ہونی ہے اللہ کوئی زمین تو لڑ کے مر جاندہ ہے کوئی چودرہ تو مر جاندہ ہے کوئی پانی وڈ دا مر جاندہ ہے کسے نو سپ لڑ دا مر جاندہ ہے
کوئی شراب بہت ہی پی کے مر جاندہ ہے، کوئی بدکاری کردہ مر جاندہ ہے، کوئی ڈکیٹی کردہ مر جاندہ ہے، کوئی ایکسیڈنٹ چے مر جاندہ ہے۔ اللہ یزدانی تیرے تو موت مانگ دے، انہوں موت ہو دو آئے جدو تیری توحید بیان کردہ ہوئے، تیرے نبی دی رسالت بیان کردہ ہوئے۔ گج کے جواب دیا جائے۔ گلتے حافظ آصف صاحب میں انہاں مولویاں چڑھائی جڑے ایک گل سن کے تے انہاں دے پیر اٹھ جان۔ علامہ مانی کوئی جمعہ سی جیتا نا احسان لئی ظہیر سی، باقی سارے علامے لگے پھر دینے۔ سنو ایس کتاب دے اترن والے دی قسم ہے، جب تک مجھے زبان رہے گی، جند چے جان رہے گی، اللہ جسم چے حرکت رہے گی، میں گلی گلی نگری نگری کریا بستی بستی شہر پہنچ گئے، تیرا قرآن لے کے یزدانی شہید دی آواز لے کے رب دا قرآن سناندا رہاں گا، نبی دا فرمان پہنچاندا رہاں گا۔ بس تو ساتھ ہے قدم بڑھانا لا نہ رہنا، یہ کوفیاں والا ہے، یہ نہ لایا کرو، تو ساتھ بعد جا کے ملاقات بھی نہیں کرنی۔ تو پہلا پوچھ لو جانا کتھے جے؟ الحمدللہ دنیا گواہے اسا قدم ودا کے وخایا اور ایسا قدم ایک قدم کتاب و سنت واسطے اگے وددا رہے گا۔ اونچی بولو، گرج کے بولو، علامہ شہید دے مشن واسطے وددا رہے گا اور اس وقت تک وددا رہے گا جب تک پاکستان دی سرزمین تے کتاب و سنت دا پرچم نہیں لہرا جاتا۔ حضرت یزدانی شہید نے دعا کی تھی اور 23 مارچ 1987 زور دی نماز پڑھائی لدے والے بڑیچ، مسجد دا سنگے بنیاد رکھے، اثر دے بعد گئے لدے والے ورکا، زور لدے والے بڑیچ پڑھائی، مسجد دا سنگے بنیاد رکھیا، وہ تو اثر دے بعد لدے والا ورکا آئے تے اوتے 1.5 گھنٹہ رب دی توحید دیاں للکاراں پائیاں تے آکھے آگی ہیا گا جیڑا نماز سے پڑھ دا بول لے ہیا گا نعبدو وَإِيَّاكَ نَسْتَعِينُ۔ پھر کہہ دیو سبحان اللہ، اور فاتحہ دا منن والا پھر کہہ دے سبحان اللہ۔ إِيَّاكَ نَعْبُدُ وَإِيَّاكَ نَسْتَعِينُ۔ تے انجنا سامنے سورج پہ رہا سی، سورج انج سامنے یزدانی شہید دا جیڑا چہرہ سی نا وہ مغرب سائڈ تے سی، انج سامنے سورج غروب ہو رہا ہے تے آندے نے اینے میں بڑا پریشان کیتا ہے، یہ سورج دیاں پروازاں جیڑیاں نے یہ تھلے نو جا رہیاں نے تے میریاں پروازاں اتاں نو جا رہیاں
اللہ اللہ وہ تو تقریر کر کے لاہور آئے تے کی آکھیا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اور رب دی توحید بھی بیان ہو گئی، نبی دی رسالت بھی بیان ہو گئی، شہادت کا پیغام آ گیا اور نہیں سمجھیا حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اسے نشہرہ ورقہ یزدانی شہید دے بعد خطاب کر رہے ہیں تے الفاظ کی نے اور لوگوں سن لو قیامت کا دن ہوگا، آقا حوض کوثر پہ بیٹھے ہوں گے، آقا پوچھیں گے کیا لے کے آئے ہو؟ تو ہم کہیں گے آقا ساری زندگی تیری حدیث کے لیے لوگوں سے گالیاں کھاتے رہے، ساری زندگی رب کی توحید کے لیے لوگوں سے گالیاں کھاتے رہے، آقا نیکیاں نہیں ہیں، گناہ بہت ہیں، لیکن ان گناہوں کو شہادت کی چادر کے خون میں ڈاب کے لے آئے ہیں، اور ایس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا میرے قائد دے الفاظ اللہ موت تو سبھی کو آنی ہے، پر احسان الہی ظہیر تجھ سے موت مانگتا ہے، اللہ اس کو اس وقت موت آئے جب یہ تیرے نبی کے صحابہ کا تذکرہ کر رہا ہو۔ اور سنو آخری پیغام، آخری خطاب، آخری الفاظ کسے پڑی ہے کہ جا سناوے ہمارے پی کو ہماری پتیاں، نہ انگ چینا نہ نیند نینا، نہ آپ آوے نہ بیجے پتیاں، اور لوگوں آج تم کو کیا ہو گیا ہے؟ اور ان کو دیکھو جو نبی کے پروانے تھے، جب بدر میں پہنچے تو ان کی کفیت کیا تھی؟ اگر کسی کے پاس تلوار تھی تو زیرہ نہیں تھی، بچاؤ کے لیے ڈھال نہیں تھی، اگر کسی کے پاس تیر تھا چھوڑنے کے لیے کمان نہیں تھی، اگر کمان تھی تو تیر نہیں تھا، لیکن ان کے پاس کیا تھا؟ ان کے پاس ایمان تھا، تقوی تھا، رب پہ بھروسہ تھا۔ میرا قائد یہی الفاظ کہہ رہا ہے، بم بلاسٹ ہوا اور پھر چشم فلک نے دیکھا کہ وہی احسان الہی ظہیر دھماکہ لاہور میں ہو رہا ہے، اور بقول مولانا عبد المجید ندیم شاہ صاحب حافظہ اللہ مکتب دیوبند دے عالم دین جیجد عالم دین، انہاں دے الفاظ کہ میں مسجد نبی چے بیٹھا سا، احسان الہی ظہیر رحمت اللہ علیہ چپکے سے آئے، میرے کندھے پہ ہاتھ رکھا، مجھے اشارہ کیا کہ میرے ساتھ آؤ، اپنی بات نہیں کہہ رہا، انہی کی مطلب کی کہہ رہا ہوں، زبان میری ہے بات ان کی، اور کس کی بات کہہ رہا ہوں؟ یہ قرآن میرے ہاتھ میں ہے جس کے یہ الفاظ ہیں، اور کائنات کے لوگوں سن لو، عبد المجید ندیم بربلا کہتا ہے اگر کائنات میں احسان الہی ظہیر رب کا ولی نہیں ہے تو میں کسی کو ولی نہیں مانتا۔ کہتے ہیں عصر کی نماز کے بعد جنت البقیع کی طرف گئے، علامہ شہید رحمت اللہ علیہ حضرت عثمان کی قبر پہ پہنچے، اپنے ہاتھ اٹھائے اور دعا شروع کی،
آنکھیں ایسے برس رہی تھی جیسے ساون کے بادل برستے ہوئے. اور مولانا عبد المجید ندیم فرماتے ہیں کہ اللہ کی عزت کی قسم ہے، جب احسان علیہ ظہیر نے دعا ختم کی مجھے یقین ہو چکا تھا اللہ نے اس کی دعا کو قبول کر لی. اور مولانا عبد المجید ندیم فرماتے ہیں میں سعودی عرب میں تھا تو مجھے اطلاع ملی کہ پاکستان میں بم دھماکہ ہوا ہے. لوگوں نے کہا احسان الہی ظہیر فوت ہو گیا. میں نے کہا ہو نہیں سکتا، اگر دھماکہ ہوا ہے تو احسان الہی ظہیر پاکستان میں فوت ہو جائے، یہ نہیں ہو سکتا. جب مجھے خبر ملی کہ اس کو سعودی عرب لے آئے ہیں، میں نے کہا اب احسان الہی ظہیر واپس چلا جائے، یہ ہو نہیں سکتا. اس کی دعا کی قبولیت کا وقت آ پہنچا ہے. اور لوگوں گواہ رہنا، میرے پاس وہ آدمی موجود ہیں کہ جو اللہ کا قرآن ہاتھ میں پکڑ کے کہتے ہیں کہ ہم اس جنازے میں موجود تھے جب علامہ شہید کا جنازہ ہوا. 2 ڈیڈ باڈی جنت البقیع میں لے کے گئے تو کیا ہوا، وہ جو ادھر شرطا پولیس والا کھڑا تھا، جو دوسری ڈیڈ باڈی تھی وہ حضرت عثمان رضی اللہ عنہ کی قبر کے پاس لے جائی گئی. اس ڈیڈ باڈی کو قبر میں رکھا گیا تو وہ پولیس والا کہتا ہے ایسے ورقے کو دیکھ کے کہتا ہے نہیں لالا یہ قبر اس کے لیے نہیں ہے، اس کو باہر نکالو اور جاؤ احسان الہی ظہیر کی ڈیڈ باڈی لے کے آؤ رحمت اللہ علیہ. اور لوگوں کو ایویں بھی مر کے بخائے. دھماکہ لاہور چ ہوئے، شہید ریاض چ ہوئے، جنازہ مسجد نبی چ ہوئے، دفن عثمان دے قدمہ چ ہوئے. اور یہ بھی شرف ہے تے میرے شہداء ہوئے کہ حضرت عثمان شہید ہوئے تے خون دے چھٹے فائنا آمنو بمثل ما آمنتم بھی. آخری گل جا میں جڑی سنان رہا فَإِنَا آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. عثمان میرا شہید ہویا تے خوندیاں چھٹا انہا ایتا تے پیان 23 مارچ 1987 بمب دھماکہ ہوندا ہے. حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دی جیب وچ قرآن ہے، قرآن دے چھٹے خون نال قرآن بھج جاندا ہے. ادھر یزدانی شہیدی ادھر علامہ شہیدی، ایدا خون قرآن تے پیا ڈگدا ہے. دوجا میرا قائد دفن ہو رہا ہے، عثمان دے قدمہ چے جا کے ہو رہا ہے. جتے قرآن قیامت والے دن عثمان دی شہادت دی گواہی دے گا، جتے عثمان جنت البقیع چو اٹھے گا او دے قدمہ چو علامہ احسان بھی اٹھے گا. جتے قرآن عثمان دی شہادت دی گواہی دے گا اوتے قرآن حبیب الرحمن دی شہادت دی گواہی دے گا. اور لوگو آؤ نا پھر میں گل کہہ دیاں مک دی مکا دیاں. جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے سو رب دی انانو پر لگ گئے. اور جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے سو رب دی انانو پر لگ گئے. میراج دی رات آقا جنت چے ٹر رہے نے، بلال دی جتیاں دی آواز جنت چے جا رہی ہے. آقا پوچھ دینے کون ہے؟ یا رسول اللہ تو اڈا صحابی بلال ہے. گج کے بولو بلال نبی دا، بولو نبی دا، ایک واری پھیرا کو نبی دا. او صحابی آ
ਆ ਵਹਾਬੀ ਵਖਾਮਾ ਅਲਾਮਾ ਇਹਸਾਨ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਆਕਾ ਦੇ ਲੜ ਲੱਗ ਗਏ ਸੌ ਰੱਬ ਦੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਰ ਲੱਗ ਗਏ ਹਰ ਸਾਥੀ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਰੱਬ ਦੀ ਜन्नत ਦਾ ਮਹਿਮਾਨ ਹੋਇਆ दुआ कर अल्लाह सानू भी शुहदा दे नक्शे कदम ते चलाए आमीन कह दियो कईयां नू हुन कईयां आखना लै तुसी ते फड़कन वास्ते निकले हो असी एवें राह जांदे फड़क जाइए हैं कई आंदे ने इहदे नाल ना टुरे अज और हाफज पसरूरी साहब नू गल याद है जदों ओ साहिवाल तो इकट्ठे जा रहे सहारफ वाले ये भी मेरे नाल ही गड्डी ते बैठे फ्रंट सीट ते अगे पुलिस वाले बैठे ते हाफज साहब नू ना पुछया तुहाडा नाम की कहन लगे मेरा नाम हाफज मोहम्मद यूसुफ कहन लगे तुसी बैठे रहो ਤੁਹਾਡਾ ਕੀ ਨਾਮ ਹੈ ਮੈਂ ਕਿ ਅਬਦੁਰਰਊਫ ਯਜ਼ਦਾਨੀ ਤੁਸੀਂ ਥੱਲੇ ਆ ਜਾਓ ਆਜੋ ਤੁਸੀਂ ਜਾਓ ਜੀ ਤੁਸੀਂ ਜਾਓ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਲਾ ਲਿਆ ਜੀ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਅੱਗੇ ਜਾ ਸਕਦੇ ਮੈਂ ਕਿਹਾ ਵਾਪਸ ਤੇ ਜਾ ਸਕਣਾ ਨਾ ਇਹ ਚਲੇ ਗਏ ਮੈਂ ਕਿਹਾ ਵਾਪਸ ਤੇ ਜਾ ਸਕਣਾ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਹੱਥ 'ਚ ਆਂਦੇ ਜੀ ਵਾਪਸ ਤੁਸੀਂ ਜਾ ਸਕਦੇ ਹੋ ਆ ਬੈਠੋ ਕੁਰਸੀ ਹੈ ਕੁਰਸੀ ਤੇ ਬਾਇਆ ਤੇ ਪੁਲਿਸ ਵਾਲਿਆਂ ਮੈਨੂੰ ਬੋਤਲ ਪਿਆਈ ਜਿੰਨਾ ਆਪ ਕਦੀ ਈਦ ਵਾਲੇ ਦਿਨ ਆਪਣੀ ਜੇਬ 'ਚੋਂ ਨਹੀਂ ਪੀਤੀ ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਬੋਤਲ ਪਿਆਈ तो मैं क्या मैंने वापस घल दो आंदे नहीं ठहर जो कोई गड्डी आती तुहानू भेज देने मैं बोतल पै पी के बह गया उधरों कार आई एक तो उन्होंने आंदे जी एक सवारी लै जाओ आंदे ठीक है लियाओ जी तो मैंने आंदे मौलवी साहब आओ आओ वो कार वाला आंदा ना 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 अल्लाह की कसम जांदा ना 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 मौलवी नहीं खड़ना कह लगे कोई गल नहीं यार कोई परेशानी वाली गल नहीं कोई खतरे वाली गल नहीं आंदे एडा चंगा हुंदा तुसीं भाया हुंदा एडा ही चंगा हुंदा तुसीं भाया हुंदा असां नहीं खड़ना और कहन लगे यार कोई गल नहीं लै जाओ आंदे ने इनू ते अगों छट्टा पैना ही पैना असीं नाल एवें फंडूके जाइए खुदा दी कसम मौत ते आ जानी ईमान ना दसो होनी कि नहीं ते दुआ कर अल्लाह अपने राह च शहादत दी मौत दे दे अल्लाह शुहदाए अहले हदीस दे नक्शे कदम ते चलांदे आ अल्लाह उमें शहादत दी मौत दे दे अल्लाह शहादत दी मौत दे दे सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक।